ظلموا ای منقلب ینقلبون، فرمایا ان قریب اللہ ظالماں دے نال کی کردا ہے اے لوکاں نوں پتہ چل جائے گا۔ میرے امام نے قرآن دی تلاوت کیتی ہے، لوکاں جدوں جناب ویکھیا انہیں آکھیا حسین اے دنیا تو چلا بھی گیا ہے لیکن ہلے بھی بولن دیا وے، ہلے بھی گل کردا پیا ہے، حسین دے سر مبارک جو بولن دی آواز آ رہی ہے۔ میرے امام دسنا چاہندے نے، فرمایا لوگو جڑے شہید زندہ ہوندے نے انہاں دا جسم اگر جے چھلنی چھلنی ہو جائے، انہاں دے جسم دے تلواراں تے گولیاں چل جان، وہ شہید کیویں زندہ ہوندے نے؟ فرمایا حسین دی سیرت پڑھ لیا جے، جب حسین دا جسم کربلا وچ ہووے تے کوفے تو اگے حسین دا سر مبارک ہووے، حسین قرآن پڑھ کے دسدا وے شہید انج زندہ ہوندے نے جب حسین ابن علی زندہ وے۔ میرے امام علی مقام آپ دے سر مبارک دے بیچوں ایک قرآن دی تلاوت لوگاں سنیے، لیکن بدبختی پھر بھی اپنے انجام نو پہنچے گی۔ بدبختاں نو کوئی ایسا جناب انہاں دے دل تے اثر نہ کیتا۔ ایک قافلہ چلدا چلدا جدوں دمشق دی سرزمین تے ایک قافلہ پہنچ گیا ہے، اختصار نال عرض پیا کرنا، جدوں دمشق دی سرزمین تے قافلہ پہنچیا وے ادھروں جناب دمشق دے وچ خیمے لا دتے گئے، رات ہوتے گزارنی ہے۔ ہوتے جناب ایک بی بی ہے، وڈیری جی ماں ہے، اس وڈیری ماں نے وہ دی عادت یہ ہوئے جنہیں راگیر مسافر جاندے نے انہاں نو کھانا پیش کر دیئے، انہاں نو پانی پیش کر دیئے، انہاں کو دعاواں لین دیئے۔ اس بی بی نے جدو قافلہ ویکھیا کہ قافلہ اس جگہ تے رکیا وے تے جناب قیدی ادھے اندر موجود لے، اس قیدیاں واسطے جنہیں مصطفیٰ دے گھرانے دے لوگ سن انہاں واسطے بی بی نے کھانے دا انتظام کیتا، روٹی پہنچائیے ادھروں پانی پہنچایا وے۔ جدوں جناب روٹی کھانا انہاں نو پہنچایا تے آگے بی بی ایک اپنے دل تے ہاتھ رکھ کے سنیا جے اے جناب نبی پاک دے ایک گھرانے دے نال کیڑا کیڑا ظلم نہیں کیتا گیا۔ جدوں جناب اس مائی صاحبہ نے کھانا پیش کرن تو بعد ملاقات واسطے آندی ہے، اس نورانی خیمے وچ داخل ہوندی ہے جس خیمے دے وچ سیدہ زینب ثانیہ زہرا بی بی فاطمہ دی لخت جگر بی بی زینب بیٹھیاں نے پردہ منہ تے پایا ہے۔ او مائی صاحبہ سلام کر دیئے نالے آگے پوچھ دیئے میں اے تے نہیں کہندی تساں کی کیتا وے، چلو جو بھی ہو چکیا میں تاڑے کولوں نہیں پوچھ دی، لیکن ایک گل اے دس دیا جے ایک قافلے والے لوگوں جڑے تاڑے اے سر جڑے نیزیاں تے بلند نے اے کون نے؟ بی بی زینب کہندیاں نے اے او لوگ نے جڑے مدینے چوائے سن، مدینے دے رہن والے نے۔ مائی صاحبہ نے جدوں ایک گل سنی اسے وقت کہندی ہے میں تاڑی خدمت کیتی ہے، مینوں دعا دے دیو کیونکہ قیدیاں مسافراں دیاں دعاواں کدی رد نہیں کیتیاں جاندیاں، اللہ دی امان دے وچ ہوندے نے۔ او مائی صاحبہ کہندی ہے مینوں دعا دے دو۔ جناب بی بی زینب کہندیاں نے ماں جی منگو کی منگدیاں جے؟ مائی صاحبہ کہندیاں نے میں دسنیا اپنا تعارف بھی پیش کرنیا نالے دعا بھی لینا چاہنیا۔ حضرت زینب کہندیاں نے ماں جی دسو تسا کون ہو؟ او بی بی بول کے کہندی ہے پہلے میں بھی مدینے چ رہندی سا، مدینے دے وچ مسلماناں دے نبی سال میں تانوں تے نہیں جاندی، مسلماناں دے نبی سال اولا دی لخت جگر سی، اولا دا نام سیدہ طیبہ طاہرہ زاہدہ رابعہ عراقیہ ساجدہ بی بی فاطمہ زہرا نام دی انہاں دی بیٹی سی۔ میں زہرا پاک دے گھر دے وچ نوکری کردی رہی ہاں، انہاں دی خدمت کردی رہی ہاں، میں نوکری کردی رہی ہاں تے میری شادی ہو گئی، میں دمشق جان لگی، میں بی بی فاطمہ دے کول گئی
سا بی بی زینب سنی جا رہی آلے اکھا چویا سنے مائی گل کتوں دی کر دی پئی ہے ایک گھر بھی ساڈا وے مائی تے ساڈی خاتمہ لگ دی ہے بی بی زینب نے آکھیا ماں جی پھر جدوں تہاڈی شادی ہوئی پھر کی ہویا او مائی صاحبہ کہندیاں لے بیٹی میں سیدہ فاطمہ کولو اجازت لین واسطے میں جانی میں کہنی سیدہ میرا نکاح ہو چکی ہے میں دور چلی جانا ہے کوئی نصیحت کر دو کوئی مینو کوئی ایسی نصیحت کرو میں پوری زندگی عمل کرتی رہا مائی کہندی ہے اب بیٹی جڑا کھانا میں تانوں کھلایا ہے میں جڑا پانی تانوں پلایا ہے اے میں اپنے والوں نہیں کر دی اے سیدہ زہرا پاک نے نصیحت کیتی سی جتھے بھی رہے خوشحال رہے لیکن ایک کام کری جدوں راہگیر مسافر خون انہاں نوں روٹی پانی پیش کردی رہی میں بھی راضی رہاں گی اللہ دا رسول تے اللہ بھی تیرے تے راضی رہے گا بی بی زینب نے جب سنیا نا تے بی بی زینب نے سنیا تے گلاں تے ساڈے کر دیاں یہ مائی تو ساڈے گھر دی گل سنا رہی ہے تے ماں میری دی گل سنا رہی ہے فاطمہ پاک دی جناب سیدہ زینب نے جدوں بی بی کولوں گلاں سنیاں تے آندیاں نے ماں جی ہور بھی کوئی سناؤ مائی صاحبہ کہندیاں نے بیٹی میں ہن ہور گلاں کی سناواں میں تے فاطمہ زہرا دی کنیز رہی ہاں میں انہاں دے گھر دی نوکری کردی رہی ہاں بیٹا مینوں اجازت دے دو ہن میریاں دعاواں بھی قبول کرواؤ اللہ دی بارگاہ وچ دعا فرما دو بی بی زینب کہندیاں نے مائی صاحبہ دسو کی دعا کرو مائی کہندی ہے میں جدوں زہرا پاک دے گھر نوکری کرنی سا انہاں دے گھر دو شہزادے سن ایک نو حسن تے حسین کہندے نے انہاں دی ایک بیٹی سی او دا نام سیدہ زینب مائی صاحبہ کہندی اور میں کچھ بھی نہیں منگ دی میں نو پتا چلیا سی حضور دے وصال تو بعد بی بی انتقال کر گیا نے لیکن انہاں دے شہزادے حسن تے حسین موجود سن امام حسن دے بارے بھی پتا چلیا چند سال ہو گئے وہ بھی شہید ہو گئے نے لیکن مینوں لگدا ہے حسین موجود نے رب دی بارگاہ وچ دعا کرو مینوں زندیاں دی حسین دی زیارت ہو جائے میں اس شہزادے دا چہرہ ویکھنا چاہنی ہاں جس شہزادے نو اپنی گود وچ میں کھڑاندی رہی ہاں اس شہزادے دا دیدار مل جائے تے جناب بی بی زینب نے جدوں مائی صاحبہ دی اے حسرت سنی تے بول کے کہندیاں لے ماں جی تہاڈی دعا تے پہلے ہی قبول ہو گئی ہے کیا کہوے حسین کتے وے بی بی زینب نے اشارہ فرما کے نیزے وال آگیا جنہ دیدار تو کرنا چاہنی ہے وہ سر مبارک حسین دائے وہ حسین ابن علی وہ سامنے انہاں دا چہرہ وے دیدار کر لے تیری ایک دعا قبول ہو گئی مائی رون دیئے دیدار حسین کر دیئے نالے آن دیئے اور ایک دعا کرو بی بی زینب کہن دیا اور کی دعا کروانا چاہیے وہ بی بی کہن دیئے مینوں اے دعا دے دو اگر حسین دی ہمشیرہ سیدہ زینب زندہ حیات لے میں اونا دا دیدار کرنا چاہنی ہوں بی بی دی
گل سنی سیدہ دیا اکھاں تو آنسو لے روندیاں لے چہرے تو نقاب ہٹا کے بی بی نو کہندیاں نے او ماں جی تاڑیاں ساریاں ہی قبول لے او حسین اے حسین دی ہمشیرہ اے زینب جدی خدمت تسا کیتی ہے اور کچھ ہے تے دعا کر لیا بی بی دے سامنے مائی صاحبہ رو کے کہندیاں نے میں تے دیدار منگیا سی اونا دی زندگی حیات ہووے او تے شہید ہو گئے تے سیدہ دے قدم بوسی کر کے مائی صاحبہ کہندیاں نے بیٹا معاف کری میں عام مسافر سمجھیا لیکن میں نو نہیں سی پتا اے تے او لوگ لے جلے جنت دے بھی مالک لے نالے زمین دے بھی مالک لے قافلہ چلدا دربار یزید چلا گیا یزید جدوں قریب بستی چ پہنچے نا تے چارچ میں حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ بخاری دے اندر حدیث بات آپ فرماندے انہاں دناں چ میں دمشق دے وچ ساں تے میں لوکاں نو بستی دے وچ شادیاں نے بجاوندیاں ویکھیا تے میں پوچھا کادی خوشی منا رہے کادی سیلیبریشن کر رہے ہو اے کادے جشن منائے جا رہے نے کہندے نے ایک یزید دے خلاف کسے نے توبہ نعوذ باللہ خروج کیتا ہے تے او اج او انہاں دا کام تمام ہو گیا ہے انہاں دا قافلہ لٹیا لٹایا قافلہ اج اس جگہ تے آ رہے ہیں اسی جشن منا رہے ہیں یزید دی فتح دے جشن منا رہے ہیں او صحابی رسول کہندے نے او بدبختو تانوں نہیں پتا تانوں اے تے پتا ہے کہ وہ قافلہ شہید انہاں دے سر آ رہے نے لیکن اے نہیں پتا وہ قافلہ کنا دا ہے وہ قافلہ مصطفیٰ دے نواسے دا ہے وہ قافلہ مصطفیٰ دے شہزادیاں دا ہے وہ قافلہ اہل بیت دے افراد دا ہے غیرت لان دی کوشش کی تھی لیکن یزید نو جنہاں من لیا سی انہاں نو حسین کدی سمجھ نہیں آیا حسین انہوں ہی سمجھ آوے گا جدے دل دے وچ یزید دی یزیدیت دے مطابق اللہ کے متعلق نفرت ہوئے گی جنہی یزیدیت کے خلاف دل سے نفرت ہوئے گی اللہ حسین ابن علی دا پیار دے محبت سینے دے وچ رب پیدا فرما دے اگر دل چے یزید بھی ہوئے تے حسین بھی ہوئے تے کام نہیں بندا اسا پورا سال یزید دے پیروکاراں دی اسا پیروکاری کردے رہیے پورا سال اسا یزید دے کام کردے رہیے یزیدی لوکاں دے اس نظریے دے نال کھلوتے رہیے تے محرم دے دن آ جان اسی ایک دیکھ لا کے نیاز بن کے سبیل لا کے اسا کئی اسا حسینی ہوئے کہ جدا کردار بھی حسین ورگا ہوئے جدا کردار حسین ابن علی دی طرح ہوئے جرا مرد جاوے لیکن آکھے او دے نال نہیں کھلو سکدا جرا یزید دی چیز نو یزید دے نظریات نو فالو کرنے والا ہوئے میں کل بھی حسینی سا آج بھی حسینی ہاں اور تا صبح قیامت میری نسلہ بھی حسین ابن علی دی غلام رہن انہوں نے حسین سمجھ ہوندہ ہے امام علی مقام دا ایک قافلہ دربار یزید جو پہنچ گیا یزید دے سامنے امام پاک دا سر مبارک ٹرے دے وچ رکھ کے پیش کیتا گیا خولی بن یزید سنان اور اس طرح دے لانتی جڑے نے تعارف کرا رہے تعریفہ کر رہے نے میں فلانا کام کیتا ہے انہوں میں شہید کیتا ہے انہوں میں قتل کیتا ہے خولی کہندا وے حسین دا سر میں لایا وے یزید سوندا ہے مسکرا رہے ہیں حسن لیا وے کہ میرے جڑے مخالف سن دے نال اے چنگا سلوک کیتا ہوئے تے اسے دربار سے بیٹھا ایک عیسائیاں دا روم دا قاصد ایلچی بیٹھا ہویا ہے انہیں آکے کون لوگ نے یزید کہندا ہے انہاں میری حکومت دے خلاف انہاں خروج کیتا سی انہاں نو قتل کر دیتا گیا وہ ایلچی کہندا ہوئے انہاں دے بارے دس سے صحیح اے ہے کون نے یزید کہندا ہے اے علی دا پتر ہے ادا نا حسین ہے انہیں آکے علی کون ہے وہ آندہ علی دماد مصطفیٰ ہے انہیں آکھیا
دیا سیدھی طرح کیوں نہیں کہہ دینا کہ مصطفیٰ دے نواسیاں نو شہید کیتا ہی، مصطفیٰ دے اپنے نبی دے گھر والیاں دے خاندان نو شہید کیتا ہی، عیسائیاں دا روم دا قاصد ایلچی بول کے کہندا وے ایک جگہ تے حضرت عیسیٰ علیہ السلام جس سواری تے سوار ہوئے سن اس جزیرے دے وچ اس عیسیٰ علیہ السلام دی سواری دے قدماں دے نشان او دے گھر دے نشان اج بھی موجود نے۔ اسا اج بھی انیاں صدیاں گزرن تو بعد بھی اس سواری دے نال قدم جڑے جناب لگن والی مٹی وے اسا او دا اج بھی ادب انج کرنے ہاں جویں تسی کعبے دا ادب کردے ہو تے تو اپنے ڈائریکٹ مصطفیٰ دے نواسے نو شہید کر دیتا بھی۔ یزید نے سنیا ایک اور بول کے کہندا ہے، یہودی بول کے کہندا ہے میں داؤد علیہ السلام دی نسل دے وچوں 70 پشتاں گزر چکی والے اج بھی لوگ میرا ادب تے حیا کردے نے، اے داؤد دا بیٹا وے تے تو ڈائریکٹ مصطفیٰ دے نواسے نو قتل کر دیتا ہوئی کہو جا مسلمان لے کہو جا کلمہ پڑھنا ہے۔ یزید نے جدوں ویکھیا اے اپنے بیگانے بھی حسین پہ کر دے لے، حسین نو خراج عقیدت پیش کر دے لے۔ یزید نے انہاں نو کیا تسی اپنے کم دے نال کم رکھو۔ امام حسین دے سر مبارک دے چھڑی مار کے کہندا ہے حسین اے تیرا تے ساڈا فیصلہ تلواراں تے نہ کر سکیا لیکن ہن فیصلہ ہو چکیا وے، اسا کون ہاں تو کون ہے؟ حسین ابن علی جناب سر مبارک دے بے ادبی کردا ہے۔ او تے صحابی بیٹھے سن جنہاں نے قافلے جو آوندا ویکھیا تے یزید نو کہندے نے او لعنتیا انہاں لباں دے اوتے چھڑی نہ مار، انہاں لباں نو اسی اپنی اکھاں نال ویکھیا مصطفیٰ بھی بوسے دیندے رہے، بی بی فاطمہ بھی چومدیاں رہیا، علی المرتضیٰ بھی چومدے رہے، اور جس سر تے انہاں نو چھڑیاں پہ مارنا ہے اے حسین دا او سر مبارک ہے کہ مصطفیٰ سر نو چومدے سن نالے کہندے نے حسن بھی جنتی جواناں دا سردار ہے، میرا حسین بھی جنتی جواناں دا سردار۔ جدوں امام زین العابدین دے بارے یزید نے پوچھا کون ہے، امام زین العابدین دا تعارف کروایا۔ یزید نے کیا دس ہن ترانے تے ساڈے ہی گائے جا رہے نا، ہن تے ذکر تے ساڈا ہی ہے۔ اے گلاں دے دوران ادھر مؤذن نے اذان شروع کر دیتی، بولو ذرا سبحان اللہ۔ ادھر مؤذن نے اذان دینا شروع کر دیتی ہے، اذان پڑھدیا جدو مؤذن پڑھن چداوے تے بول داوے اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ امام زین العابدین کہندے نے جڑا تیرے سوال دا جواب ہے کہ ساڈے ترانے گائے جا رہے نے، ساڈا ذکر کیتا جا رہا ہے، ساڈیاں فتح تے کامیابیاں دے لوگ گیت گا رہے نے، اے گل سن لے تو مر جانا ہے، تو مٹ جانا ہے، تیرا ذکر کرنے والا بھی کوئی نہیں رہے گا، کیونکہ نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی، نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی، بس رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا۔ حضرت سجاد امام زین العابدین فرماندے نے فرمایا تو بھی مٹ جانا ہے، تیرا نام بھی مٹ جانا ہے، لیکن آج جڑا مؤذن کہندا پیا ہے آندا کی کہندا پیا ہے؟ حضرت سجاد فرماندے نے اشہد ان محمد رسول اللہ۔ فرمایا جتھے جتھے بھی کلمہ پڑھن والے ہون گے وہ مسجداں بناون گے، مسجداں دے میناراں دے وچوں آواز جڑی بلند ہونی ہے او یزید تیری نہیں ہونی، وہ ساڈی بلند ہونی ہے، ساڈے نال کیا داد کے اندر ذکر علم مسجداں دے وچ گونجدا رہے گا، لہذا تینوں خوشی تیری چند دلاں دی ہے۔ حضرت امام زین العابدین دیا گلاں سنیا یزید کہندا وے دل تے کردا وے اج تیرے وچ بھی اسی طرح دا جوش تے جذبہ ہے جیسا حسین تے علی پاک دے وچ
وچ سی تینوں بھی شہید کروا دیوا حضرت بی بی زینب پردے دے وچوں بول کے فرماندیاں نے او سارا قافلہ نبی دے گھردا شہید کروان تو بعد ملونا ہلے بھی راضی نہیں ہویا اس ساڈے نال کوئی مرد نہیں ہے گا کوئی محرم نہیں ہے گا لہذا اس بچے نو کچھ نہ کبھی اگر انہوں شہید کر لائی پہلے میں نو قتل کروا دے حضرت زینب نے جدو گل کی تھی یزید دربار وچوں صداواں بلند ہون لگ پیاں یزید نے سیاسی گفتگو کرن دا آغاز کیتا کہندا جو ہویا پچھلیاں گلاں تے مٹی پاؤ اندر زین العابدین دس تیری کوئی حسرت ہوئے حضرت امام زین العابدین آپ فرماندے نے فرمایا جڑا میرے باپے نو قتل کیتا ہے وہ قاتل میرے حوالے کر دے میری پہلی ڈیمانڈ یزید نے سنیا کہ اپنی فوج دے وچوں جڑے کوفے چ لوگ آئے انہاں کول پوچھیا دسو حسین نو کنے قتل کیتا وے او شمر کہندا وے میں نہیں ماریا سنان نے ماریا سنان کہندا ہے خولی نے سر لایا سارے ایک دوجے تے پون دے لے گل چل دیا ایک نے آکھیا اسی آپے نہیں کیتا بلکہ ابن زیاد نے قتل کروایا ہے او دے دربار دے وچوں آواز بلند ہوندی ہے کہندے نے یزید اے سیدھی گل ابن زیاد نو تیرا آرڈر گیا ہے ایک قاتل بھی تو ہے یزید نے سنیا تے کہندا زین العابدین اے تیری پہلی ڈیمانڈ نہیں پوری ہو سکتی دوجی گل کر حضرت امام زین العابدین پاک فرماندے نے فرمایا انج کر آپ سر مبارک مینو دے دے میں اپنے شہیداں دے سر لے جاواں گا جا کے دفن کراں گا تے تیجی ڈیمانڈ اے وے سانو مدینے واپس جان دے سانو مدینے دے راج پا دے یزید سندا گیا اندر غور کیے فرمایا آج جمعرات دا دن ہے کل جمعہ دا دن آوے گا میں چاہنا وا جمعہ دا خطبہ میں دیوا حضرت زین العابدین دیا ڈیمانڈا یزید سنیا تے کہندا ٹھیک ہے قاتل تے نہیں مل سکتے کیونکہ قاتل لعنتی خود بندا ہے یہ لعنتی خود قاتل حسین کہندا قاتل نہیں دے سکدا اور ڈیمانڈا ساریاں پوریاں کراں گا اگلا دہاڑا آیا جمعہ دا دن ہے حضرت جناب زین العابدین منبر تے کھڑے ہوئے تے آکیا الحمدللہ الذی انا ابن المصطفیٰ میں لوگو الحمدللہ مصطفیٰ دا پتر کھلوتا وا میں مصطفیٰ دا شہزادہ تاڑے سامنے کھلوتا جدو کربلا دا اکھاں دیکھیا واقعہ امام زین العابدین نے بیان کیتا یزید بھی اس مسجد چ موجود ہے اج لوگ کہندے نے یزید دے بارے گل نہ کرو انہیں فلانی جنگ لڑی انہیں فلانا کم کیتا میں کیا کربلا دی دھرتی آواز دیندی ہے او لوگو یا حسینی بن جاؤ یا یزیدی بن جاؤ الحمدللہ اہل سنت دا اعلان ہے اسا کل بھی حسینی سا اسا اج بھی حسینی آ ساڈیاں نسلاں بھی حسین ابن علی دیا غلام رہ امام زین العابدین نے خطبہ دیتا تے آپ نے جدوں کربلا دا واقعہ بیان کیتا نا لوکاں دی اکھاں چوں آنسو آ گئے لوگ رون لگ پے یزید نے کیا کہ تے کام خلاف ہوندے ہے کام خراب ہو جائے گا یزید نے مؤذن کو کیا جلدی کر اذان شروع کر جمعہ دی اذان شروع کر دے یزید نے مؤذن کو کیا مؤذن نے اذان شروع کیتی تے جدوں اس بھری دمشق دی مسجد دے وچ نبی پاک دا نام آیا نا حضرت امام زین العابدین فرماندے نے مؤذن اسے نام دا واسطہ ہی رک جا اس نام دا واسطہ ہی رک جا اشہد ان محمد رسول اللہ اس نام جدو آیا نا حضرت امام زین العابدین فرماندے نے اس نام دا تینو واسطہ ہی رک جا حضرت امام زین العابدین نے اگلی گل مکمل کی تھی آپ نے فرمایا انہاں لوکاں نے ساڈے نال انج کیتا ہے انہاں انج حسین پاک نو شہید کیتا ہے سارا واقعہ کربلا بیان کر دیتا یزید نے ویکھیا انہاں کام خراب ہو جائے گا انہیں مکبر نو کیا تو
تکبیر پر جمعہ پڑھنا ہے، جمعہ پڑھنا ہے، جمعہ دا ٹائم ہو گیا، مکبر نے تکبیر شروع کر دی تھی۔ اس طرح اس مسجد وچ جناب نماز ہوئی ہے، یزیدی لوگ نے جنہیں بھی انہوں نے پیروکار نے انہاں جناب جنہوں نہیں سی پتا انہاں یزید لان تان کرنا شروع کر دیتا۔ یزید نے ویکھیا ان حالات ہتھوں باہر نکل دے پئے نے، انہیں قافلے نو مدینے دی طرف روانہ کر دیتا۔ قافلے والے واپسی کربلا دے وچ اوندے نے، آگے ویکھیے تے صحیح انہاں پاکاں دے جسماں نو کسے نے دفن بھی کیتا ہے کہ نہیں کیتا۔ قبیلہ بنو اسد دے جناب انہاں لوکاں نے دوجے دہاڑے جا کے کربلا والے دے جنازے پڑھ کے انہاں نو کربلا دے وچ دفنا دیتا۔ معتبر روایات نے کہ جڑے سر مبارک لے کے آئے سن امام زین العابدین امام حسین دا سر مبارک مدینے پاک نال لے گئے تے جتے بی بی فاطمہ دی قبر مبارک ہے انہاں دے پہلو دے وچ جا کے اہل بیت دے ان افراد دے سراں نو تدفین فرما دتا۔ اس طرح ایک قافلہ مدینے پاک پہنچدا ہے، مدینے چ قیامت دا منظر ہے، ایک قیامت لوکاں دے سامنے جدوں لٹا پٹیا قافلہ گیا کس شان دے نال سی، واپس کس طرح آیا، لوگ مدینے دے وچ قیامت دا سما وے چار چفیرے یہی آواز ہوندی ہے، حسین تیرے صبر نو سلام ہے، حسین تیری قربانی نو سلام ہے، حسین تیری اس بہادری تے جرت تے وفاداری نو سلام ہے۔ اور یزید تے لعن دان شروع ہو گئی، امام حسین دا قافلہ واپس مدینے پہنچ گیا۔ یزید دے ظلم مکے نہیں، سب نہ وڈی رکاوٹ امام پاک سن جدو شہید ہو گئے۔ یزید نے مدینے تے بھی حملہ کیتا، 10,000 صحابہ تے تابعین یزید نے انہاں نو شہید کیتا ہے، 10,000 دی تعداد۔ مدینے پاک دی مسجد نبوی شریف انہوں طریق دے بھی واقعہ حرہ دے نام تو یاد کیتا جاندہ ہے۔ مدینے پاک نبی پاک دی مسجد نبوی شریف دے وچ یزیدی فوجاں دے اسے کوڑے بدے گئے، کوڑے ہوتے لد کیتی پیشاب کیتے، مسجد نبوی دی توہین ہوئی، نماز ہوتے نہیں 3 دن واسطے سعید بن مسیب کہندے نے اذان رک گئی، نماز رک گئی تے فرماندے نے میں مجنوں بن کے نا، میں دیوانہ بن کے ایک نکر چ بہ گیا، منوں بھی فوج آوندی سی ٹھڈے مار دی سی۔ اے فوجیاں دے پرانے کام کسی نے کچھ نہ سمجھنا، ٹھٹے فوج مار دیئے۔ سعید بن مسیب کہندے نے آگے میں ٹھٹے مار دینے، انہوں نے کون ہے تو میں کو دیوانہ بن کے کوئی جواب سیدھا نہیں دیندہ، آندے نے چھڑے ہوں دیوانہ ہے کہندے نے۔ لیکن ایک کام ہے سی جدو نماز دا ویلا ہوندہ سی نا، نبی پاک دے روزے دے وچوں اذان دی آواز ہوندی سی۔ یہ تابعی کہہ رہے ہیں، سعید بن مسیب فرما رہے ہیں، فرمایا نبی پاک دے اس روزہ مبارک جو حجرہ مبارکہ جو اذان دی آواز سن دی ہے، فرمایا جدو اذان میں سننا سنا تو میں بھی نار نماز اسے وقت ادا کر لینا سا۔ اس طرح کعبے دوتے بھی یزید نے حملہ کیتا ہے، کعبے نے غلاف نو شہید کر دیتا گیا، کعبے نو اگ لا دیتی گئی، اتوں تک جناب ابراہیم دے واسطے جڑا حضرت اسماعیل دے فدیے جنت دا دمبا آیا سی، او دے سنگ جڑے نے کعبے دے وچ موجود سن، او پتھر مار مار کے کعبے دے وچ او بھی تبرک جنت دا ضائع ہو چکیا۔ یزید نے جتنا بھی ظلم ہو چکیا انہیں کیتا ہے، لیکن آج بھی کوئی یزید دے پیروکار ہون تے لعنت ایسے لوکاں دے اوتے کہ جڑے آج بھی یزید نو آندے نے کہ اسی یار یزید نا او فلانا نیک کام ہے، فلانا نیک کام ہے، کوئی نیکی نہیں، نیکی اودے قبول ہوندی ہے جدوں نبی پاک دی اہل بیت نال پیار کیتا جاوے، انہاں نال وفا کیتی جاوے۔ اساں یہی کہنے ہاں کہ نبی پاک دا گھرانہ کل بھی پاک سی، اج بھی پاک ہے، جڑا انہاں دے نال لگ جائے گا اللہ انہوں بھی پاکیزگی عطا فرما دے گا۔ اللہ تبارک و تعالی سانو اصل ایمان دے اندر حسینی بنن دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔